مدینے دا لاڑا نبیاں دا شہنشاہ بدر دے کنویں دے منڈیل تے کھڑے ہو گئے. رسول اللہ علیہ السلام نے خطاب فرمایا. میرے آقا و مولا امام الانبیاء علیہ السلام نے فرمایا اوے کافرو یاد رکھو میں تانوں تواڈے سامنے بیان کرنا سا میرے رب دا وعدہ سچا جے میرے خدا دا وعدہ سچا جے. ویکھ لیا جے نا اللہ نے تانوں شکست دے چھڈی ہے. اللہ نے محمد مصطفیٰ دے غلاماں نوں فتح عطا فرمائی ہے تے رب نے وعدہ سچا کر کے وکھا دیتا ہے. ادھر سیدنا فاروق اعظم رضی اللہ عنہ موجود نے. نبی کریم امام الانبیاء دی گل سن کے عرض کرتے نے یا سیدی یا رسول اللہ کیا سونیا اے تیرا کلام سن دے نے. میرے نبی مصطفیٰ امام الانبیاء نے فرمایا ہاں عمر تو اینا تو بہتا نہیں سندا. میرے نبی مصطفیٰ امام الانبیاء دے فرمان دا مفہوم ہے. فرمایا ہاں عمر محمد مصطفیٰ دا کلام سن دے نے جے کافر کٹی گردن ہوے میرے نبی دا کلام سندا ہے تے مننا پوے گا محمد مدینے وچ رہ کے اپنے غلاماں دا سلام سن دے.